الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ ساڈے تمام بیماراں نوں شفاء کامل نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانوں تے ساڈیاں اولاداں نوں اپنے دین دے خادم بنا، اے میرے شاہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما، قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا، اپنے اس گھر نوں رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھراں نوں آباد فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نوں خاک اندر ملا، حرمین شریفین دی حفاظت فرما۔ اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما، مقبوضہ کشمیر دے مظلوم مسلماناں دی نصرت فرما، بیت المقدس دی اللہ حفاظت فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔